رب نے سرداراں دا کیا کہنا زندگی آونے ہاتھ اٹھے بھائی بہت مہربانیاں مرشد جی آپ جیڑے بھیجے نے رب نے سرداراں دا کیا کہنا سرداراں دا کیا کہنا جو تو پیچھے بیٹھ جاؤ جلدی کرو آپ جیڑے بھیجے نے رب نے سرداراں دا کیا کہنا فرد ثانی پڑھ کے بندہ دیکھنا ہے سرداراں دا کیا کہنا پاک علی تو گھن کے تے مہدی تائیں انہاں باراں دا کیا ہائے دوویں ہاتھ بلند کر کے بولو سخی لال کلندر زندگیاں نصیب ہونے تے جوانیاں مانو پے سرداراں دا کیا کہنا باراں دا کیا کہنا علی نقی شاہ جی زندگیاں نصیب ہونے جوانیاں مان دے رہو سرداراں دا کیا کہنا باراں دا کیا کہنا شیر ہو جڑا خود بولے بھئی ذاکر نو وضاحت کیوں کرنی پوے بابا جی سار چاونے تے کائنات دے ملا شیر جناب نو پہ سنے نہ تل وار زمین اے جئی علی سکھیا ہویا اے تل وار زمین اے جئی علی سکھیا ہویا اے جب ریل دے پراں تے اج وی لکھیا ہویا اے آخری پیغمبر دے جرنیلا تیرے واراں دا کیا ہائے بہت مہربانی مرشد جی سید جیو جوانیاں نصیب ہونے آج سلامت رہنے بہت مہربانیاں سرداراں دا کیا کہنا بابا جی باراں دا کیا کہنا آخری پیغمبر دے جرنیلا تیرے واراں دا کیا کہنا چکوالیاں دا کیا کہنا انہاں دی آپریٹنگ دا کیا کہنا میرے بھرا دی ریکارڈنگ دا کیا کہنا بھئی مولا انہاں دیاں ڈیوٹیاں سارے دی قبول کرے پورے ملک وچ خدا دی قسم نہ چھاں کیتی ہوئی ہے سرداراں دا کیا کہنا باراں دا کیا کہنا واراں دا کیا کہنا تہاڈی محبت مجبور کیتا میں اگلا شیر پڑھن تے تیار ہو گیا دوش نبی مہر نبی بابا جی اسوار میری مخدومہ دے سوہنے بچڑے رسول عربی دیاں زلفاں میری سین دے پتراں دی لجام کھڑا موڑ کے اس بازار ایک صحابی دی نظر پہ گئی دیکھ کے آدھا کیڑے مقدر ان حسنین دے تے مقدر اچھے اس وجہ تو ان جو اللہ اتنی عظیم سواری عطا کیتی ہے کائنات دے نبی دے کان تے گل پہنچ گئی گردن پھر گئی تے صحابی دے پاس ڈے کے فرمایا سن اسواریے جے قابل تعریف ہے انج آنکھیں اگر تے کو کیڑی تکلیف ہے اے جئی اسواری تے چڑھن والے اسواراں دا او کیا کہنا سرداراں دا او کیا کہنا